نمازی نماز پڑھن والا ایدی خواہش ہے میں جنت دے اندر چلے جاواں. ہر نمازی جنت نو تلاش کردا ہے، ہر نیکوکار جنت نو تلاش کردا ہے. صدقہ کرنے والا اے بھی جنت نو تلاش کردا ہے، عمرہ کرنے والا اے بھی آندا ہے جنت مل جائے، حج کرن والا اے دی بھی کوشش ہے جنت مل جائے. گویا کہ جیڑا بھی نیکی کرن والا ہے او دی کوشش ہے اللہ مینوں جنت عطا کر دے، میں جنت دے اندر چلے جاواں. ہر بندہ کوشش تے خواہش کردا ہے میں جنت دے اندر چلے جاواں، پر جنت میرے پیغمبر دے صحابہ دے قدماں نو ترس رہی ہے. جنت ترس رہی ہے میرے محبوب پیغمبر دے صحابہ دے قدماں نو. ہر بندے دی خواہش ہے اللہ جنت عطا کر دے، جنت مل جائے، لیکن جنت میرے محبوب پیغمبر دے صحابہ دے قدماں نو ترس رہی ہے. اگلے مقام تے اللہ رب العالمین نے صحابہ کرام دے بارے اندر اعلان فرمایا اولئک هم الراشدون، اے لوگ حق دی راہ پا جان والے. اگلے مقام دے فرمایا اولئک هم الفائزون، اے لوگ کامیابیاں حاصل کرن جان والے. مطلب کہ دنیا دے اندر اگر کامیابیاں حاصل کیتیاں نے اوے میرے پیغمبر دے صحابہ نے، اگر فلاح پائیے تے میرے پیغمبر دے صحابہ نے. اولئک هم المؤمنون حقا، اللہ رب العالمین نے فرمایا اے حق سچ دے اے پکے مومن ہے، اے حق سچ دے پکے مومن ہے. غور کرنا قرآن کس طرح میرے پیغمبر دے صحابہ دی نغمہ سرائی کیتی جا رہا ہے، قرآن کس طرح میرے پیغمبر دے صحابہ دی وکالت بیان کیتی جا رہا ہے، قرآن کس طرح صحابہ دے مداح و توصیف بیان کر رہا ہے. اگلے مقام تے اللہ رب العالمین نے فرمایا اولئک حزب اللہ، اللہ فرماندے نے اے میری جماعت ہے. میرے پیغمبر دے صحابہ نو اللہ نے اپنی جماعت قرار دیتا ہے. اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اے میری اپنی جماعت ہے. کائنات والیو اے او جماعت ہے جے دے بارے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دعاواں منگیاں کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدے روندے کلے جا کے غاراں دے وچ. اوے کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدے روندے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت داسی پیر مدنی نو ساری عمر رب نو مناوندا گیا. جیڑے کول آ گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا عطاوندا گیا. اللہ رب العالمین نے صحابہ دے بارے اندر اعلان فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. اللہ رب العالمین نے فرمایا تھوڑے دوست اللہ اور او دے رسول نے، انہاں لوگاں دے دوست اللہ اور او دے رسول نے جڑے لوگ ایمان لے آئے، ایمان لے آن تو بعد نمازاں نو پڑھن والے، زکوٰۃ نو ادا کرن والے، رکوع و سجود کرن والے. انہاں لوگاں دے بارے اللہ نے جگہ جگہ تے اعلان فرمایا کہ آپ علیہ الصلوۃ والسلام تو دریافت کیتا گیا اللہ دے محبوب پیغمبر
پیغمبر دنیا کائنات اندر کون لوگ افضل نے، کون لوگ بہترین لوگ نے؟ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا خیر الناس کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میرے زمانے دے لوگ اے بہترین لوگ نے، انہاں تو مراد میرے پیغمبر دے صحابہ جیڑے جیڑے ایمان لے کر کے آئے سن۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اے میرے زمانے دے جیڑے لوگ نے اے بہترین لوگ نے، پھر جیڑے انہاں دے نال ملن گے، پھر جیڑے انہاں تو بعد آن گے او بہترین لوگ ہون گے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دا کہن دا مطلب یہ ہے میرے صحابہ بہترین لوگ نے، میرے پیغمبر دے صحابہ عظمتاں والے، شاناں والے، بلندیاں والے، میرے پیغمبر دے صحابہ پھر جیڑے انہاں نوں ملن گے، جیڑے انہاں دے نقش قدم اتے چلن گے، جیڑے ایمان لے کر کے آن گے، او لوگ او بہترین لوگ ہون گے۔ اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات والیو اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے منتخب کس طرح فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر قلوب العباد فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ۔ اللہ تعالیٰ نے دنیا لوگاں دے دلاں نو چیک کیتا، انہاں دلاں دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دا دل ہے اللہ نو بڑا پسند آیا۔ سارے دلاں دے اندروں میرے پیغمبر دا دل بڑا اچھا لگیا تے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو چن لیا اپنی رسالت واسطے، اپنی جناب والا وحی واسطے۔ میرے محبوب پیغمبر نو پسند فرمایا، پھر میرے محبوب پیغمبر دے بعد پھر اللہ تعالیٰ نے میرے پیغمبر دا دل ایک سیڈ تے کر کے پھر لوگاں دے دلاں نو چیک کیتا، میں انہاں لوگاں دے دلاں نو چیک کراں۔ فرمایا ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم فوجد قلوب اصحابہ خیر قلوب العباد فجعلہم وزراء نبیہ۔ اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر دے دل دے بعد لوگاں دے دلاں نو چیک کیتا، پھر صحابہ دے دل پسند آئے۔ جدوں صحابہ دے دل پسند آئے تے اللہ تعالیٰ نے انہاں نو میرے پیغمبر دا وزیر بنایا، وزراء نبی، اپنے پیغمبر دا وزیر بنایا۔ اللہ نے پتہ چلیا، اللہ نے صحابہ دے دلاں نو چیک کیتا، اللہ دے محبوب پیغمبر دے جیڑے وزیر بنے، جیڑے مشیر بنے، انہاں دے دلاں نو اللہ تعالیٰ نے چیک کیتا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی اشارے دے بیتی، محمد دے سونے دبارے دے بیتی، نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، راتاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او سفر و حضر دے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، جو نبی دے صحابہ نمندہ بلاسی، خدا دی قسم او جہنم نو جاسی۔ انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے اگلے مقام دے فرمایا
فرمایا کائنات والیو میرے محبوب پیغمبر دی جیڑی جماعت ہے میں انہوں بڑا سونا بنایا، بڑیاں عظمتاں والا بنایا، بڑیاں شانہ شوقتاں والا بنایا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی عظمت دے بارے اندر اللہ تعالیٰ نے صحابہ نو مخاطب فرمایا کائنات والیو میرے پیغمبر دی موجودگی دے اندر تسی اچھی نہیں بولنا، بلند آواز دے نال نہیں بولنا۔ اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات والیو میرے پیغمبر دے سامنے اچھی نہیں بولنا، بلند آواز دے نال نہیں بولنا۔ اگر تسی اس طرح کرو گے میں تواڈے اعمال نو ضائع کر دیاں گا، میں تواڈے اعمال نو برباد کر دیاں گا۔ تے انہاں اندر ایک صحابی ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر چلے گئے نے، زارو کتا روئی جا رہے نے، اوے میں تے برباد ہو گیا، میرے عمل ضائع ہو گئے۔ انہاں دی آواز اچھی سی، بلند آواز سی، قدرتی بلند آواز سی، روئی جا رہے نے، ہائے اللہ میرا کی بنے گا، میری عبادتاں ضائع ہو گئیاں، میرے اعمال ضائع ہو گئے۔ ایک دن گزریا مسجد دے اندر نہ آئے نماز پڑھنے واسطے، دوسرا دن بھی گزر گیا پھر بھی نہ آئے، تیسرا دن بھی گزر گیا، جس ویلے چوتھا دن گزریا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے ساتھیو مینوں ثابت بن قیس نظر نہیں آ رہا، ثابت بن قیس کدھر ہے؟ صحابہ نے جا کر کے پتہ کیتا گھر دے اندر بیٹھے ہوئے نے، روئی جا رہے نے تے صحابہ نے پوچھا اے ثابت کیوں روئی جا رہے ہو؟ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ کہنے لگے تہانوں نہیں پتا اللہ نے قرآن نازل فرمایا ہے کہ جیڑا میرے پیغمبر تو اونچا بولے گا یا بلند آواز نال بولے گا میں رب دے اعمال نو ضائع کر دیاں گا، اودیاں عبادتاں نو ضائع کر دیاں گا۔ میں ثابت دی آواز بلند ہے، اللہ نے میرے اعمال ضائع کر دیتے ہون گے، میں تے لٹ گیا، میرے پلے تے ککھ نہیں رہا۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ روئی جا رہے نے تے صحابہ کرام واپس آئے، آ کر کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر ثابت تے کوئی حال ہی کوئی نہیں، روئی جا رہے نے آندے نے میری تے بڑی بلند آواز ہے، اللہ نے میرے اعمال نو ضائع کر دیتا ہوئے گا، میرے اعمال ضائع ہو گئے ہون گے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ انہوں بلا کر کے لے آؤ۔ حضرت ثابت رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت دے اندر آئے، روئی جا رہے نے۔ آقا فرماندے نے ثابت اے تیرے بارے قرآن نازل نہیں ہویا، تیری تے آواز ویسے ہی بلند ہے، اللہ نے تینوں تے جنتی قرار دیتا ہے، تو تے جنتی ہیں، جتنے بھی میرے صحابہ نے اے سارے دے سارے جنتی نے، تو انہاں لوگاں دے اندر نہیں ہے۔ اے تے اللہ نے انہاں لوگاں دے بارے اعلان فرمایا ہے جیڑے میرے ہوندیاں میرے سامنے اپنی آوازاں نو کس کس کر کے بولن والے، روڑا پان والے، بڑیاں آوازاں نکالن والے، اللہ نے انہاں لوگاں دے بارے اندر اعلان فرمایا ہے ثابت پریشان ہون دی ضرورت کوئی نہیں۔ کہنے لگے یا رسول اللہ میں تے اے سمجھیا سی میری آواز بلند ہے، شاید میرے واسطے ہی اللہ تعالیٰ نے حکم نازل فرمایا ہوئے، میں تے اس واسطے پریشان سا۔ آقا فرماندے نے نا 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 اے میرے صحابیہ تیرے واسطے اے حکم نہیں ہے، میرے پیغمبر اتے جانا لٹان والے سن،
जिथे भी मेरे पैगंबर आर्डर फरमा दिया करते सन हैं, सहाबा क्या करते सन, लब्बैक या रसूल अल्लाह, असी हाजिर हाँ। इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, आका चन्नते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे, आका चन्नते सहाबा तारे, तारे ने ओ जन्नती सारे, करदाए कुरान इशारे, ओए करदाए कुरान इशारे, ओए बड़ियां उच्चियां हस्तियां ने, सहाबा ते रब राजी ए तां बोल के दस दियां ने, सहाबा ते रब राजी ए तां बोल के दस दियां ने, रब दी खातिर नबी दी खातिर, रब दी खातिर नबी दी खातिर, सूलियां ते चढ़दे रहने, अहद अहद दी सदा नहीं छंडी, कोलियां ते सड़दे रहने, सुन के आहट कदमां दी विच, ओए जन्नत होरा हसदियां ने, सहाबा ते रब राजी ए तां बोल के दस दियां ने। अल्लाह ने बार बार यही ऐलान फरमाया, मैं सहाबा उते राजी हाँ, ये मेरे उते राजी ने। अल्लाह ताला ने कुरान मजीद अंदर बार हा बार इन्हां लोगों का तज़किरा फरमाया। इस वास्ते कायनात दे लोगो ईमान ले आओ, मेरे पैगंबर दे सहाबा जैसा ईमान ले आओ, जिस तरह मेरे पैगंबर दे सहाबा ईमान लेकर के आए ने। कैसी ज़िंदगी गुजारी है मेरे महबूब पैगंबर दे सहाबा ने। एक दिन दा वेला होया, मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर एक मेहमान आया, भूखा प्यासा है, भूख ने बड़ा तंग किया है। इन्होंने सोचा चलो अल्लाह दे पैगंबर कोल चलने हाँ, कोई खाना मिल जाएगा, खाना खा करके अपनी भूख नो जनाबे वाला मिटा लवांगे। ए चलदा चलदा मेरे पैगंबर दी खिदमत दे अंदर आया, आकर के कहने लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैनू खाने दी तलब है, मैनू भूख बड़ी लगी हुई है, अल्लाह दे महबूब पैगंबर मैनू खाना खिलाओ। अल्लाह दे महबूब पैगंबर इस्लाम ने फरमाया जाओ मेरे साथियों घर दे अंदर पता करो, मेरे घर दे अंदर पता करो को खाना है कि नहीं है। फिर पता किया गया अल्लाह दे महबूब पैगंबर दे घर अंदर खाना मौजूद कोई नहीं। आका फरमांदे ने मेरी बेटी दे घर दे अंदर चले जाओ, शायद उते खाना मिल जाए। अल्लाह दे महबूब पैगंबर दा सहाबी बेटी दे घर दे अंदर गया, उते भी खाना ना मिलया। आका अलैहिस्सलाम ने फरमाया ए मेरे साथियों कौन मेरा सहाबी है जेड़ा मेरे मेहमान नू ले करके जाएगा, मेरे मेहमान नू खाना खिलाएगा। अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी हज़रत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह ताला अन्हु खड़े हो गए, कहने लगे या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए अल्लाह दे महबूब पैगंबर मैं इनू ले करके जाना हा, मैं इदी मेहमान नवाजी करना हा। शाम दा वेला है, अपने घर दे अंदर ले गए, जा करके अपनी बीवी नू मुखातब कीता अल्लाह वाली है कोई खाना है कि कोई नहीं। ते ओ बीवी भी बड़ी अल्लाह वाली है, बड़ी कदरदान है, जिन्होंने दीन दी समझ आ जाए ना वो लोग दुनिया अंदर भी कामयाब होंदे ने, आखरत अंदर भी वो लोग कामयाब होंदे ने। कहने लगी खाना पिया है, कुछ टुकड़े पे ने बच्चों वास्ते टुकड़े पे ने, बच्चे उठनगे तो खाना खाणगे। ये सहाबी कहने लगा अल्लाह वाली है अज मौका मिल गया है, अल्लाह दे महबूब पैगंबर दा मेहमान मिल गया है, अज इनू खाना खिलाना है, बच्चे उठ जान बच्चों नू थेपड़ करके सुला देना, लेकिन अज मेहमान नू खाना खिलाना है। ये खाना ले आया गया। अरब दा रिवाज ये सी जदों तक मेहमान दे नाल मेज़बान घर वाला खाना नहीं सिखांदा उन्नी देर तक मेहमान खाना नहीं सिखांदा। ये कहने लगी अल्लाह वाली है
ایویں کرنا جدوں اسی کھانا کھان لگیے تو چراغ نو صحیح کرن دے بہانے دے نال اس چراغ نو بجھا دینا۔ اللہ دے پیغمبر دا مہمان جیڑا ہے اے کھانا سیرو کر کے کھا لے گا۔ اے اللہ والی اٹھیے کھانا رکھیا، کھانا جس ویلے رکھیا گیا انہاں نے چراغ صحیح کرن دے بہانے دے نال او چراغ نو بجھا چھڑیا۔ اے اللہ دے محبوب پیغمبر دے صحابی کھانا کھائی جا رہے ہیں، او مہمان بھی کھانا کھائی جا رہا ہے، نالے میزبان اپنے منہ نو ہلائی جا رہا ہے، ایویں محسوس ہوندا ہے جویں اے بھی کھانا کھائی جا رہا ہے۔ کھانا کھا لیا، سیر ہو گئے، رات گزاری، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اے میرے ابو طلحہ انصاری ذرا میرے قریب آ جا، رات کیڑا عمل کیتا ہے اللہ نے تیری عظمت اندر اللہ نے قرآن نازل فرمایا، اللہ نے تیری شان دے اندر اللہ نے قرآن نازل فرمایا۔ آگا فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، او لوگ جڑے اپنی ضروریات ہون دے باوجود لوگاں دا خیال رکھن والے، اپنی ضرورت ہون دے باوجود دوسرے نو ترجیح دین والے، آپ بھوکے رہ لیندے نے لیکن کسی نو بھوکا نہیں رہن دیندے۔ اللہ نے عظمت دے اندر قرآن نازل فرمایا، اس واسطے کائنات دے لوگو مہمان نوازی دے اندر اللہ نے برکتیں بڑیاں رکھیاں نے۔ جس گھر دے اندر مہمان نوازی ہوندی ہے اس گھر اندر اللہ برکتاں نازل کردا ہے۔ مت سمجھیا جے کوئی مہمان آ جائے سنو چٹی پہ جاندی ہے، نا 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 نا، کائنات والے ہو ہر آن والا مہمان اپنا قسمت لے کر کے آندا ہے، اللہ رحمتاں تے برکتاں عطا کردا ہے۔ جس گھر دے اندر مہمان نو کھانا کھلایا جاندا ہے، مہمان دی مہمان نوازی کیتی جاندی ہے، اللہ رحمتاں تے برکتاں عطا کردا ہے۔ اس واسطے کائنات دے لوگو مہمان نوازی اندر بڑھو۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو۔ حضرت ابراہیم علیہ السلام بڑے مہمان نواز سن، تاڑ اندر رہا کردے سن، آس اندر رہا کردے سن۔ اللہ کوئی مہمان آ جائے میں اودی مہمان نوازی کرا، کوئی مہمان آ جائے میں انہوں کھلاواں اودی مہمان نوازی کرا۔ تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی مہمان نواز سن، مہمان آ جاندا ایویں اس نوں نہیں سی بھیجیا کر دے، اگر اپنے کول ہوندا کھلا دیندے، ورنہ صحابہ اندر پتہ کر دے میرے ساتھیوں کس گھر دے اندر کھانا ہے اس گھر دے اندر کھانا لے آؤ، اس مہمان دی مہمان نوازی کیتی جائے۔ اس واسطے کائنات دے لوگو ایسی زندگی گزارو جس طرح میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے زندگی گزاری ہے۔ ان صحابہ دے بارے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ رب العالمین نے فرمایا یہی لوگ نے ہدایت دیوتے اپنے رب والوں، اور جنہوں رب والوں ہدایت مل جائے انہوں ہور کی چاہیے، جنہوں رہنمائی مل جاوے میرے رب والوں انہوں ہور کی چاہیے۔ اوے دنیا دے اندر ایک بندہ نمازی بن جائے سمجھو رب والوں ہدایت ملنی شروع ہو گئی ہے۔ جڑا بندہ دنیا دے اندر راہ راست دے اتے آن لگ جائے سمجھو رب والوں ہدایت مل گئی ہے، نمازی بن گیا ہے سمجھو رب والوں ہدایت مل گئی ہے، ذکر و ذکار کرن لگ گیا ہے سمجھو رب والوں ہدایت مل گئی ہے۔ اللہ رہنمائی انہاں لوگاں دی کر دینا ہے جیڑے لوگ ہدایت نو چان والے ہون، جنہاں دے دلاں دے اندر ہدایت دی تڑپ ہوئے اے میرے اللہ میں نمازی بن جاواں، میں راہ راست دے اتے آن والا بن جاواں، میرے دل اندر اللہ تیری محبت آ جائے، اللہ میرے دل اندر تیرا خوف آ جائے۔ تے پتہ ہے نا اوے جدو دلاں دے اندر اللہ دا خوف آندا ہے، خوف بندے نو نمازی بنا دیندا ہے، جدو دلاں
دے اندر اللہ دا خوف آندا ہے، خوف بندے نو دیندار بنا دیندا ہے۔ جدو دلاں دے اندر اللہ تعالیٰ دا خوف آ جاندا ہے، او بندہ ذکر و ذکار کرن والا بن جاندا ہے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرن والا بن جاندا ہے۔ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر دے صحابہ نے جنہاں نو ہدایت ملی ہے رب والوں، ہدایت مل گئی، پھر اگے اللہ رب العالمین نے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، یہی لوگ نے فلاح پا جان والے، یہی لوگ نے کامیابیاں حاصل کر جان والے۔ پتہ چلیا جیڑا بندہ ایمان لے کر کے آئے گا، جیڑا بندہ خالی مسلمان نہیں بنے گا، صرف کلمہ پڑھن والا مسلمان نہیں بنے گا، ایمان لے آئے گا، مسلمان بن جائے گا، او بندہ فلاح پا جائے گا، وہ بندہ کامیاب ہو جائے گا۔ صرف کلمہ پڑھ لینا یہی کافی نہیں ہے، بلکہ کلمہ پڑھن تو بعد جیڑا پہلا حکم ہے وہ نماز دا حکم ہے۔ بندے نے کلمہ پڑھ لیا پھر بندہ نمازی بن گیا ہے۔ اے جس ویلے نمازی بنیا اور جناب والا دین دے مطابق اپنی زندگی نو گزارن لگ گیا، وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، فرمایا اے لوگ نے جڑے کامیابیاں حاصل کر جان والے اور نافرمان لوگ، فرمایا ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، جڑے لوگ کفر کر جان والے اللہ دے محبوب پیغمبر لوگاں نو دین ول بلان ہے، لیکن لوگ انکار کر جان والے اللہ دے محبوب پیغمبر لوگاں نو دین دی دعوت دین ہے، لوگ جناب والا ظلم تے زیادتیاں کر جان والے انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا او لوگ جڑے کفر کر جان والے انکار کر جان والے، اے میرے سونیو تسی انہاں نو ڈراؤ یا نہ ڈراؤ، وہ ایمان نہیں لے کر کے آن گے، وہ ایمان نہیں لے کر کے آن گے۔ پھر اللہ رب العالمین نے انہاں لوگاں دے بارے اندر اعلان فرمایا سونیو میں جڑے عذاب انہاں لوگاں واسطے تیار کیتے نے، ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ میں ایک اللہ تعالی نے ایک تے اونا دے دلان دے اندر اللہ نے مہراں لگا چھڑیاں، اللہ نے اونا دے دلان نو ایویں سمجھو مردہ قرار دے دیتا ہے۔ اوے جنہ دلان دے اندر مہر لگ جائے، اوے جنہ دلان دے اندر میرا پروردگار مہر لگا دے، اونا دلان اندر قرآن دا اثر کیتے آئے گا، اونا دلان اندر اللہ دا خوف کیتے آئے گا، اس دل دے اندر اللہ دا ڈر کیتے آئے گا، او دے اندر ایمان کیتے آئے گا۔ فرمایا خاتم اللہ، اللہ فرماندے نے سی مہر لگا دیتی اونا دے دلاں دے اندر، اور دوسرے مقام تے فرمایا وَعَلَىٰ سَمْعِهِمْ، اونا دے کناں دے اُتے اسی پردے ڈال دیتے نے، اونا دے کناں دے اُتے بھی مہراں لگا چھڑیاں، دل اتے بھی مہر لگ گئی، کنا دے اتے بھی مہر لگ گئی، اور اگلے مقام دے فرمایا وَعَلَىٰ أَبْصَارِهِمْ غِشَاوَةٌ، اسی اونا دے جناب والا اکھاں دے اتے پردے ڈال دیتے، اونا نو نظر ہی نہیں آندا، اسی اونا دے دلاں دے اتے ایسے پردے لگائے نے جڑا اونا نو نظر ہی نہیں آندا۔ اے تین چیزاں ہو گئیاں، اگے اللہ نے چوتھا عذاب بیان فرمایا وَلَهُمْ عذاب عظیم، فرمایا انہاں لوگاں واسطے میں دردناک عذاب نو تیار کیتا ہے، دردناک عذاب ہوئے گا، بہت بھیڑا عذاب ہوئے گا انہاں لوگاں واسطے جنہاں نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گل نو نہ منیا، اور انہاں لوگاں اندر ایسے لوگ بھی سن، انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ
آمنا باللہ وبالیوم الآخر وما ہم بمؤمنین۔ اللہ فرماندے نے کائنات والے ہو، انہاں لوگاں اندر ایسے لوگ بھی موجود نے جڑے آندے نے اسی ایمان لے کر کے آ گئے ہاں، اللہ اور دے رسول اتے ایمان لے کر کے آ گئے ہاں، حالانکہ وہ ایمان والے نہیں، وہ ایمان لے آن والے نہیں نے، وہ دے صرف ایک ایمان دا جناب والا دعویٰ ہی کرن والے نے، ایمان نہیں لے آن والے، حالانکہ وہ ایمان نہیں لے آن والے۔ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ فرماندے نے یہ ایسے لوگ نے جڑے دھوکہ دین والے، اللہ نو بھی دھوکہ دینا چاہتے نے، ایمان والیاں نو بھی دھوکہ دینا چاہتے نے۔ اللہ فرماندے نے اصل اندر اے سانو دھوکہ نہیں دے سکتے۔ کائنات والے ہو، دنیا دے اندر جتنا بھی بڑا مرضی کوئی چلاک بن جائے، بڑے تو بڑا ہوشیار بن جائے، بڑے تو بڑا چلاک بن جائے، کدے میرے رب نو دھوکہ نہیں دے سکتا، میرے رب نو جناب والا ورگ لا نہیں سکتا، کہ دے اندر اتنی طاقت نہیں ہے، کہ دے اندر اتنی جرت نہیں ہے رب نو دھوکہ دے دے۔ اللہ فرماندے نے اصل اندر یہ دھوکہ دینا چاہتے نے لیکن دے نہیں سکتے۔ وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ فرماندے نے اصل اندر یہ اپنے آپ نو ہی دھوکہ دے رہے ہیں، اپنے آپ نو ہی ورگ لا رہے ہیں، اپنے آپ نو ہی دھوکے اندر رکھ رہے ہیں، اللہ نو دھوکہ نہیں دے سکتے۔ اے جتنے مرضی چلاک بن جان، جتنے مرضی ہوشیار بن جان، اللہ فرماندے نے او مالک ہے، او خالق کائنات ہے، وہ انہوں بھلا کون دھوکہ دے سکتا ہے؟ رب دا مقابلہ کسی انسان اندر ہے جرت؟ رب دا مقابلہ کرے، او دی بادشاہت دا مقابلہ کرے، کسی اندر یہ جرت نہیں ہو سکتی۔ اللہ فرماندے نے اپنے آپ نو ہی یہ دھوکے دے اندر لے کر کے جان والے، اپنے آپ نو ہلاکت دے اندر لے کر کے جان والے، اللہ دے محبوب پیغمبر انہاں نو بلان تے اے لوگ جناب والا دور چلے جان۔ پھر اگلے مقام تے اللہ رب العالمین نے فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا ولہم عذاب علیم بما کانوا یکذبون۔ اللہ فرماندے نے انہاں لوگاں دے دلاں دے اندر بیماری ہے، اللہ نے انہاں دی بیماری نو ہور بڑھایا، فزادہم اللہ مرضا، اللہ نے انہاں دی بیماری نو ہور بڑھایا اور زیادہ کر دیتا، بیماری بھی ودھ گئی۔ اگے اللہ رب العالمین نے فرمایا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، انہاں واسطے دردناک عذاب ہوئے گا، سخت ترین عذاب ہوئے گا، ذلیل کر دین والا رسوا کن عذاب ہوئے گا۔ کس وجہ دے نال؟ بما کانوا یکذبون، اس وجہ دے نال کہ اے لوگ جھوٹ بولیا کر دے سن، جھوٹ بولیا کرتے سن، جھوٹ دی وجہ دے نال انہوں نے دردناک عذاب ہوئے گا۔ تو اس واسطے بھائیو ایمان ایسا لے آؤ، کلمہ پڑھ لیا ہے، کلمہ پڑھن تو بعد جڑا عمل کرنا ہے وہ نماز ہے۔ اگر نماز نہیں ہے تو اسلام مکمل نہیں ہے، ساڈا دین مکمل نہیں ہے۔ اسلام دین ادو مکمل ہوئے گا جدو اسی نمازی بن جاواں گے، ادو جدو اسی عمل کرن والے بن جاواں گے۔ دعا ہے اللہ سن ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔